میرے نبی دے غلاموں، حضرت بلال حبشی مسلمان ہو گئے۔ اختصار دے نال عرض کرنا وا، کافراں نے بڑا ظلم کیتا، کافراں نے بڑا تشدد کیتا۔ اے بلال محمد دا کلمہ چھڑ دے، محمد دا کلمہ چھڑ دے۔ تیرے تے لٹایا گیا، اگ تے بھی لٹایا گیا۔ حضرت بلال حبشی تے بڑے بڑے ظلم کیتے گئے، سینے تے پتھر بھی رکھے گئے۔ حضرت بلال حبشی ایک کوئی آواز دیندے سن، اے کافرو جان تے تہاڈی حوالے، جان جاندی ہے چلی جائے پر محمد دا نہیں جا سکتا۔ حضرت بلال حبشی نے فرمایا او تسی جو مرضی کالو بھاویں اگ تے یار لٹا لے، میرے پیراں وچ میکھاں تو پا لے، میں کلمہ نہیں چھڈنا۔ بھاویں مل کے پالو تے کچھ نہیں ہوندا، بھاویں اگ تے یار لٹا لے، بھاویں اگ تے یار لٹا لے، میرے پیراں وچ میکھاں تو پا لے، میں کلمہ اچھی آواز نال میں کلمہ نہیں چھڑنا۔ بڑا تشدد ہو رہا ہے۔ حضرت بلال حبشی تھے میرے نبی دا سونا یار، یار غار، یار مزار۔ حضرت ابوبکر صدیق گزرے نے، دیکھ دینے حضرت بلال تے جناب تشدد ہو رہا ہے۔ حضور دی بارگاہ دے اندر حاضر ہو کے عرض کر دینے سنیا بلال تے کافر بڑے تشدد پہ کر دینے، حکم فرماؤ تے بلال نو خرید کے لے آوائے۔ اللہ اکبر، حضرت بلال نو خرید کے لے گئے۔ حضرت بلال حبشی خرید لیا۔ پہلے غلام امیہ دا سی، ہن غلام رسول اللہ دا ہے۔ جڑا رسول اللہ دا غلام ہے بولے بھائی، سارے بولو بھائی، جڑا غلام بیٹھا رسول اللہ دا، رسول اللہ دے غلام بن گئے۔ دنے بھی حضور دے نال، شام نو بھی حضور دے نال، فجر اچ بھی حضور دے نال، ظہر اچ بھی حضور دے نال، عصر اچ بھی حضور دے نال، مغرب اچ بھی حضور دے نال، عشاء اچ بھی حضور دے نال۔ صبح سورج چڑھ رہے پھر بھی حضور دے نال، سورج غروب ہوندا ہے پھر بھی حضور دے نال۔ وا بلال حبشی تیرے عزت تو بھی قربان جاواں، تیری غلامی تو بھی قربان جاواں۔ پہلے امیہ دا غلام سائے کچھ بھی نہیں سائے، رسول اللہ دا غلام بڑھیا ہے۔ کعبے تے چڑھ کے اذان بھی دیتی گئی، جنت وچ تیرے قدماں دی آہٹ بھی چلی گئی۔ پھر حضرت بلال کہ رب تک